ادھار چا لیندے تے دیون دا ناں نہیں لیندے۔ ایسے کئی نے گندے بندے۔ ہن میں ٹری ودی آں۔ شالا مینوں لبھو سہی تے میں تہاڈے کولوں لے کے آوساں۔ میرا ناں ہے دادی 420۔ ایہہ تاں انہاں کوئی بنایا ہویا ہے سانوں چگل۔ ایہہ کدے گئے ہو؟ مر گئے ہو؟ باہر آوو۔ او کیہڑا ہے؟ مرنی سائیں، توبہ، توبہ۔ ساڈی دکان توں ادھار چا چا کے تساں دکان ویہلی کر چھوڑی اے تے دیون دا ناں ہی نہیں لیندے۔ پیسے دیو۔ او کپاہ دے سر آلی، کیڈی تیری عمر تھئی کھڑی اے، تینوں اج توڑی عقل نہیں آیا بھئی کہیں کول ونجیندے، بوہا آرام نال کھڑکیندے، توں اینج شروع تھی گئی بھئی جیویں رات دا 1 وجدا پیا ہووے۔ وے کنجرو، وے تہانوں دے دے کے میرے پوترے دی دکان ادھی ہوئی پئی اے۔ کوئی لاہنا ہی نہیں تے میں گلوں، نہیں تے ساڈا لاہنا دیو۔ میں اتھوں لے کے ویساں۔ آ گل سن میری۔ آ دادی، ساڈا لاہنا تیرے پتر تے دیندے ٹھوٹھ۔ اساں نہیں سے دیندے، اساں اوہدی منتاں کیتیاں، بھئی ساکوں ادھار دے، او آپ آہدے ادھار گھن ونجو، گھن ونجو، اساں نہیں دیندے ادھار، کے کر گھنسو؟ وے، تیرا وی ناں لکھیا پیا وے، وے کوڈی۔ گیا کیہڑے بنے؟ نہ توں ہے کیہڑے بنے گیا؟ ہاں؟ کدھر گیا؟ باہر نکل۔ وے باہر نکل، میں تینوں پئی آہنی آں، باہر نکلو۔ وے کنجرو، بے بنیادیو، ساڈا قرضہ تسی لے کے بیٹھے ہو۔ لکھ لعنت ای نے، لکھ دیاں نے۔ ہائے ہائے، میرے توں ہتھیں چڑھ ویندو نا، تے مڑ توں یاد رکھیں آ، پدو دی آ، بنڈو۔ ہائے ہائے ہائے۔ توبہ، توبہ۔ میں لوکاں دے وڈیریاں ڈٹھیاں، عزت کریندیاں، پتر سوا بلیندیاں نہیں۔ میکوں ہن سمجھ لگی ہے بھئی ترے گھر چ اے کیوں نہیں وسی، تریاں جگہ توں طلاق کیوں گھدی سی، ایہہ زبان دی کھٹی آئی۔ او بولی، او شالا تیری منجی چودے ہوئے ڈیکھاں، تیرا جنازہ پڑھاں، او تیری قبر تے اڑا کے گارا ملاں، او تیری قبر تے چونا ملاں۔ بھاویں تاں میرے پیو کوں شکایت کرے۔ ساری دنیا قرضے کھا گئی، اساں کھا گئی تے کہتی ہے، آباد غیر کرے تے آباد۔ کدی تاں تینوں میں ویکھاں، کما کے آویاں۔ ادھار چا چا کے میری بگی داڑھی ہو گئی ہے۔ اے بھین تہاڈی بیٹھی، ایہدے ہتھ پیلے کرنے، پیسہ رتا کوئی، میں باہر نکلدا نہیں۔ کتے ونجاں، قرضے ہی قرضے۔ پراں تھی ونج۔ میں کیوں مرینیں؟ تیکوں نہ ماراں تے ہور۔ پراں تھی۔ تیکوں پتہ نہیں، میں نکا بھرا ہے۔ نکیاں دی ہن ڈھیر قدر ہے وڈیاں نالوں۔ عقل کر، تے ادھروں اے وڈا، توں چھوٹا۔ او ابا، میں چھوٹا تاں ہاں، میرا حق نہیں بندا بھئی میں باہواں؟ اے پراں تھی ونج بھئی، پراں کڈے لگے پئے۔ کمال کرے نے، پتہ نہیں وڈیرے تھیندے ویندے وے، تہاڈا عقل مری گئی، عقل مری گئی۔ پتہ نہیں میرے گھر کے کے جا گئی۔ اور دھی پرنا، دھی پرنا۔ سانوں لوک طعنے مریندے نے، بھئی بھین دی شادی کرو۔ اوئے کمینیا، تساں کماسو تاں تاں۔ او میریاں بڈھیاں ہڈی ہو گئیاں۔ او میں کدے ونجاں؟ میں جدے ونجاں، اتھاں ہی اگلے گل وین پا دینے، تیرے پیسے دے۔ میں رشتہ گولی کھڑا، عمر دا وڈا ہی آ، اوندا اپنا شو روم ہے، نذیر لشاری دا، اس رشتہ چا ڈے۔ یار، جے ساکوں اعتراض نہیں، تے کیوں اعتراض ہے؟ او لشاری نوں دے توں، میں کتھوں دے سکنا، میری طاقت ہے؟ میرا حق نہیں؟ اچھا، ہن اگلی کائی کرے نا؟ اگلی کیا کراں؟ کم تے کدے نکلو؟ او کم گیا، کم نہیں لگا۔ او آہدن جی چھٹی ہے۔ اچھا۔ توں تاں چپ کر بہہ، توں کیوں بولیندا بیٹھیں؟ فیصلے وڈے کریندے ہوندے ہن، توں چھوٹا تھی تے کریسیں فیصلے؟ اچھا، او چپ کر بہہ، فیصلے وڈے کریسن۔ اگے آ وڈی بن کے فیصلہ کیتا نہیں آ، گھن کے آئی بیٹھی طلاق، ہیں؟ عقل، عقل کر۔ عقل کیا کراں؟ ابا توں اتنی تیری عمر تھی گئی ہے۔ بھائی سن۔ بھائی کے؟ آئی ودی آئی او دادی، او کریانے والے دی ماں۔ اچھا، اچھا، توں ادب نال بولیا۔ ابا، میں ادب نال خاک بولاں، کمال کریندے، اتھے مندے کڈھیندی آئی۔ اے تاں کھونڈا پاتے سی میری گچی اچ، ہاں۔ ایویں چھک کیتے سی۔ میکوں کاوڑ لگ گئی ہے۔ جیویں بدتمیزی کیتی سی، اوویں میں بدتمیزی کیتی وی۔ جیلے کھونڈا کر کے، این کر کے، ایویں چھکے وی۔ ہاں۔ ہاں سچ۔ منہ دے باہر زڑپ آ سہی۔ او لکھ لعنت ہے تیری زندگی تے، تیرے قد تے لعنت ہے۔ او چغلا، ہک اساں انہاں دے پیسے دیونے۔ ابا، ہاں سچ۔ تیں میکوں لعنت ڈتی ہے، میں انج تھیا، سدھی میرے بھرا بوبی دے منہ تے۔ اوئے بے غیرتا، تینوں نہیں پتا، جیہڑا اوہدا پوترا ہے نا، او موٹا جھوٹا، آئے اوہدا قد ہے، اس نپ لینا تینوں، تے جیویں چوہا ہاتھی دے پئے نے ٹھمدا، انجے توں اس تے رگڑ کے مار گھتنا۔ ابا، او میکوں پھد ہی نہیں سکدا، میں کبوتراں والی کھڈی اچ لک ویساں۔ بہرحال ہن میری سن، بہہ جا۔ اے توں ڈیمو والی کھکھر نوں تیلی لائی اے، اگ لائی اے، دھواں لایا اے۔ ہن عنقریب ساڈے تے ماکھی آون والا، اپنے آپ نوں بچاؤ، ایدے سائیڈ تے ہو جا۔ او ابا، لگدے آ گئے۔ اوئے، او لک اوئے، ابا، لک اوئے، لک اوئے۔ او لک جاؤ۔ اگر دفعہ مار، تینوں کوروں پتہ ہی نہ۔ میرا پتر، گل سن توں۔ توں لگی جا۔ میں؟ ہاں۔ توں ونج کے بوہے تے اونوں آکھنا، ابا ہی کوئی نہیں، میرے بھرا ہی کوئی نہیں۔ او بہت سور دا پھل ہے۔ اچھا۔ جیہڑا او کریانے والا نا موٹو چھوٹو، بہت گندا ہے۔ اس ساڈی بے عزت کرنا، مینوں مریسی، میرے پتراں نوں مریسی۔ ول میں کوئی گال کڈھ ڈتی۔ کجھ نہیں آہدا، توں انج کر۔ نکلن دی کر تے میں ایدی سائیڈ تے لکدا پیاں۔ او آکھ بیشک تے اندر ویکھ لکا شے آئی۔ جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چھوہرے پیو ودائی؟ نہیں، گھر تاں کوئی نہیں۔ او اگلے دن میری دادی آئی ہے تے تیرا او جیہڑا نکا بھرا ودا مدھرا پستا۔ جی ہاں۔ بدتمیزی کیتی تے ہک کھاندے رہے، اتوں جناب سودے ادھارے لائے کے اتوں بدتمیزی کریں تاں خیر ہے؟ پتہ نہیں، حالی او گھر کینی، جیہڑے ویلے آسن ول تساں۔ گھر میں تینوں دسیندا پیا چھوہرے، پیسے بڑے گھلے ڈھیر۔ تے اس لے او کھاندا رہیا، پتہ نہیں دکان وچ حصہ سو۔ ہن ہن کتھے او؟ میں سار لے ونج۔ میں اج کوئی نہیں ٹلنا۔ او کتھے باہر گئے ودن اپنا کم گولن۔ او باہر کدے گئے ودے ہونے، ویہلے نہیں کھٹو ہی تھائی ہن۔ نہ تیرے پیو نوں کوئی کم، نہ تیرے بھراواں نوں کوئی کم۔ سارے ادھار دے دے کے تے میں تھکا کھلا۔ ایدے آٹا نام ساتھ۔ نہیں، اندر نہ آوو۔ میں انکھا رہے، اندر نہ۔ شکر ہے کوئی مصیبت ٹلی، ہاتھی جیہڑا کوئی بندہ آئی۔ ابا، او بھیا، ایڈے آوو، گیا او جیہڑا ہاتھی جیہڑا بندہ آیا ودا آئی۔ میرا پتر، او وگ گیا؟ ہاں، گیا۔ اچھا، کوئی بدتمیزی تے نہیں کریندا؟ تھوڑی جئی۔ ہیں؟ آہدے جیہڑے کھاون نوں بھج کے سارے کٹھے تھی ویندے پئے، ہن دھی بھین کوں اگوں کر کھڑے نے، ڈیون دا وارا ہے۔ او سچ ہے میرا پتر۔ ادھی اوہدی دکان اساں کھا گئے آں۔ انہاں دا کھٹو اے کماندے۔ اوئے اورے دفع ہووے نا موبیا۔ تے کوئی کم کرو تے انہاں دا لاہنا دا لہاؤ۔ ایتھے بہو۔ میرا پتر، مارو، کی لکا وے؟ میں وینا مزدوری کرن، مینوں او نال بستری لائی نہیں ویندا۔ او آہدا توں ضعیف ہو گیا، تیرے کول اٹاں تے گارا نہیں اتا دتا جاندا۔ ہن میں کی کراں، جیہڑے اے دو ہن۔ تے ڈڈو چارجر کو بھے توں نہیں کم کر سکدا؟ توں او پھپھے کٹنی، توں او فون تے گل ہی کرن دی ہے، ہائے؟ تے میں باہروں ونجاں کم کرن؟ میں باہروں ونجاں، کم نہیں لبھدا پیا۔ اے ابا چوکیدارا چا کرے۔ کم ہزار لبھدن، تیری نیت کیا نہیں کرن دی؟ اے ابا چوکیدارا چا کرے۔ لکھ لعنت ای۔ بھراواں نوں بجھے رہی۔ نہیں، پیو کوں آہدے توں چوکیدارا کرے، بڈھا تھی کم کرے۔ اے بجھے دی وجہ توں تیکوں طلاق تھئی ہے۔ بس میرا پتر کماؤ تے تاں جنڈا چھٹسی۔ اے ویندا پیا۔ ابا، کیڑی ول؟ او پڑھ کے توں کدے؟ نہیں، توں آ میرے نال۔ خیر ہے۔ میں کوئی ادھر پر نہیں ہونا، میرے پیسے نہیں دیندے۔ تے دے چھوڑے تے دھی نوں تے طلاق ہو گئی۔ طلاق ہی دے۔ ہاں؟ ساڈے واسطے جیہڑا نا یا قرضہ دے یا دھی دا طلاق دے۔ با، ایک منٹ۔ ہاں۔ اے دس۔ توبہ، توبہ، اے شکر ہے کہ میں منجی دے تلے لک گیا۔ اے کٹیسی تے میرا پیو کٹیسی۔ میں تے ڈو واری او ٹافیاں دے ڈبے چا آیا۔ ایہدا ادھار میں کوئی چا آیا؟ توئے بھین پرنائی، ساڈے پیو کول سودے توئے چائے۔ انجے گل۔ او ہن اجڑ کے تہاڈے بوہے تے آئی پئی ہے، سانوں پیسے نہ ڈھائے۔ تیرا حیا کیتا بزرگ آئی۔ میری اگلے دے دادی آئی، او پستے گلر ان بما ماریا۔ اج میں پیسے لے کے وانن، میں حیا کوئی نہیں کرنا، میں اتھے پیسے لے کے وانن۔ سانوں پیسے دی۔ آ تہاڈے بوہے تے بیٹھے تے پیسے لے کے وانن۔ کوئی گل ہے کرن والی؟ کوئی لانا تساں کنجرا۔ تیری داڑھی ہے، چا چا کے تیری گلو بہن جلے وگ گئی ہے کہیں دے نال، انہاں نے تو پر چاہ ساڈے گھر پراہنے آئے بیٹھے تے چاہ پکاونی ہے۔ لینا یہ کوئی تے پیسے دے، یا پیسے دے، یا گل سن دادی، آ یا پیسے دے، یا میں سہرے بنھ تے تہاڈے گھر آونا ہے، یا تہاڈی چھوہر لے آونی۔ میں فیصلہ۔ چنگی ہے دے، پتر تے کجھ نہیں ہوندا، تے جتی ہے۔ تماشا بنیا کھلا۔ میری سنو۔ میرے پوترے، کیہڑی شے دی کمی ہے؟ ہیں؟ حیا اندر وڑیا، بے حیا جاتا، میں تھوڑا۔ اک منٹ، میں گل ساری سنن دے، کیہی گل ہے؟ میرا پتر، گل سن، آخر کدی تے میرے پتر کماون والے بن۔ اوئے، او کدے کمائیندے نا، او نکھٹو، تو ساری زندگی بہہ تے بوہے تے کھادا۔ تو بھیناں پرنائیاں تے تو کم شروع کیتے، نہیں تے تو کیہڑے کم کیتے ہن؟ او سانوں سارے چاہنا۔ اج پیسے، ایتھے پیسے، پیسے، پیسے۔ پیسے، پیسے۔ اچھا، 2 منٹ آ پتر، اے دسو، اپنا او کتا بدھا ہی آ؟ کوئی ہور ہی ہے تہاڈا کتا؟ کائنا، میں تاں بھل گئی ہامی۔ اے ابے بڑی گال کیتی ہے۔ نمبردار، کتا بن کے انہاں کوں پٹ۔ پیسے چاہیدے نیں، پیسے۔ ہاں۔ کتا، کتا۔ میں پیا نا بھائی۔ میں کتا توں ڈر۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اوئے کتا بن کے۔ ابا! کتا ہی کوئی نہیں۔ اور نکا اندر وڑیا پیا دیکھا۔ رام رام۔ اوئے ابا! ہاں؟ اگر میں اج کتا نہ بناں، ہاں، اپنی شنو بھین ویندی آئی۔